إن الذين قالوا ربنا الله بشك لوگ جڑے آگدن ربنا الله ساڑا رب اللہ فرمایا دے بعد انہ دیا چمڑیاں ادھیڑ دیتیا جان انہ دے جسم دے چورے کر دیتے جان ہڈیاں توڑ دیتیا جان اور کترے کترے کر دیتے جان جسم سامنے اولادانو زبا کر دیتا جائے گھر اجار دیتے جانگے لیکن اس تم استقامو فرمایا اودے تے پکے ہو جاندے نے ربن اللہ کہن تو بعد بس ربن اللہ ربن اللہ ربن اللہ کہندیاں جان جاوے تے جاوے مگر ایمان نہ جاوے اس بات دی تصویر بنے ہوئے ہاں جی انج بھی کھا دیندے نے پکیاں کھو کے ربن اللہ دے کہنے دے بعد ڈٹ کے دے تے وکھا جاندے نے اللہ فرما دے نے میرے دربار اندر نقد و نقد انعام فرمایا ایتھے اداراں بند نے اللہ سونا کہندا ہے مینوں کاٹے کاٹا ادار تے او کردا ہے جڑا پوجیا نہ ہوے جے دے کول کچھ نہ ہوے تے ادار چیز لیندا ہے کیوں جی ادار لینا لینا دینا لیکن اللہ کہندا ہے میرے دربار اندر اداراں بند نے اللہ فرمایا فلا خوف علیہم ولا هم یحزنون فرمایا انہاں نو ڈرنے دی لوڑ نہیں خوف کھانے دی لوڑ نہیں نہ انہاں نو جناب اپنا خوف نہ یحزنون حزن دوسرے واسطے ہوندا ہے پورے قرآن اندر خوف دا لفظ اپنے واسطے حزن حزن دوسرے واسطے یعنی دوسرے دی ہمدردی دوسرے دی خریت دوسرے دی جناب خریت دی خاطر یعنی درد رکھنا مت نقصان نہ پہنچ جائے مت دوسرے نو پریشانی نہ لگ جائے اللہ فرما دینے استقامت فی الدین اختیار کرنے والے ہو فلا خوف علیہم ولا هم یحزنون نہ توہانو ڈرے نہ توہانو کسے دوسرے ایمان والے دین تے پکے رہن والے دے بارے اندر غم کرنا چاہیے دے فرمایا اولئک اصحاب الجنہ یہی تو لوگ ہیں جنت والے جنت والے یعنی اولائکا یہی لوگ اصحاب منا والے جنت دمانا جنت اولائکا اصحاب الجنہ خالدین فیہا ایدے اندر ہمیشہ ہمیشہ رہن گے نالی فرمایا اللہ سونے نے جزا بما کانوا یعملون فرمایا اینا دے عملہ دا بدلہ اللہ نے عطا فرما چھڑے اے ایدر ویکھنا ترمذی شریف دی حدیث صحیح سند نال ایک بندہ میرے نبی دی خدمت اندر حاضر ہو کے عرض کردا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کوئی دین دا انج دا مسئلہ بتلاؤ ایہو جا امر دسو اور کسے تو کوئی مسئلہ پوچھنے دی لوڑ نہ پوے پیارے نبی فرمایا توحید دا زبان تو اقرار کر لے پھر دیتے جم جا حدیث دے الفاظ نے فرمایا قل آمنت باللہ اپنی زبان نال آمن تو باللہ میں اللہ پر ایمان لایا اے گل کہہ دے اے دے بعد ثم استقم ایدے تے پکا ہو جا جا تینوں ہور مسئلہ پوچھن دی لوڑ ہی نہیں پڑی اللہ اکبر ایدر ویکھنا سورہ بقرہ دے اندر ایت نمبر 214
خود جا کے پڑھنا تفسیرہ پڑھو گے میں تے کو خلاصہ تن دو منٹ دی گل کر دیاں گا یا منٹ دی قید دی وضاحت اندر ترجمہ ہی کسے ویلے مفہوم ہی سمجھانا پیندا ہے پورا ترجمہ بھی نکلن دا ٹائم ہوندا لیکن تسی جدو آپ جا کے میں نمبر تاں دسیا ہے آپ جا کے جدو مطالعہ کرو گے انشاءاللہ تواڈے سامنے علم دے خزانے کھل جان گے اللہ اکبر 214 نمبر ہے تا سورہ بقرہ دی اللہ سونے فرمایا اے دیکھو استقامت فی الدین دین تے پکے رہن والیاں دے بارے دے اندر فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم فرمایا تسی لوگ گمان کر بیٹھے ہو ایویں جنت وچ داخل کر دیتے جاواں گے اور فرمایا اللہ کریم نے ادھر ویکھیا جے اللہ سونے فرمایا ہاں جی مستہم البأساء والضراء وزلزلوا فرمایا مثل الذین خلو من قبلکم ایسے لوگا دیاں مثالاں تو آڑے سامنے گزر چکیاں نے کہ جنہاں نو مصیبتاں نے گھیر لیا پریشانیاں نے انہاں نو اٹھا لیا انہاں نو جناب دکھا تکلیفاں نے انہاں لوگا نو گھیریا اور فرمایا حتی یقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ فرمایا حتیٰ کہ بول اٹھے اللہ دے رسول بھی بول اٹھے فرمایا انہاں تے جڑے لوگ ایمان لے آئے رسول تے او بھی بول اٹھے کہندے نے متا نصر اللہ اللہ تیری مدد کدوں آئے گی اللہ نے فرمایا اللہ عین نال علانی حمزے نال اللہ خبردار خبردار ذرا ٹھہرو تے سے ہی سونیو تھوڑا جا صبر تے کرو اللہ نصر اللہ قریب اللہ دی مدد آئی کی آئی کیوں جی اللہ دی مدد آئی لو ہاں جی اللہ تھوڑا جا انتظار تے کرو اللہ دی مدد قریب ہے سبحان اللہ ہن فراڈ کرن والا وی نصر من اللہ و فتن قریب دے بول لا دیندا ہے ساری زندگی حرام کماندا ہے لوگان دا پیسہ ہڑپ کردا ہے حقوق العباد دا خیال نہیں کردا ادھر ویکھ قریب تے اے اللہ دی مدد او کدی اللہ دی مدد ہے سونیا ادھر ویکھ دین تے پکا رہن والے ہو اللہ کریم دا اعلان ہے بس تھوڑی دیر انتظار کرنا ہے انتظار کرنا اللہ ان نصر اللہ قریب